نعرہ تکبیر اللہ خالق نہ بلندے، نعرہ تکبیر اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدر زندہ آباد، زندہ آباد یزیدیت مردہ آباد، اللہم صلی اللہ مالک کائنات تو کو آباد تشاد رکھے۔ میرے بھائی اصغر احمد مزید توفیقات اضافہ فرما، مالک مرحومین دے درجات بلند فرما، قبر کو منور فرما، جنہ جنہ حصہ لائے اجرے عظیم عطا فرما، نال اپنے عزیزاں بزرگاں دے آباد تشاد فرما، مالک کائنات معاونین کو اجر عظیم عطا فرما، مالک کائنات جنہاں ذکر خیر چ سر لائے دریاں وچ ہیں، سپیکر والا سمیت، ویڈیو والا سمیت، ناظم ممبر سمیت، مالک ہر کہندی ڈیوٹیاں قبول فرما، پاک اور طاہر رزق عطا فرما جڑا نیک کم دے پاسے لگدا، مالک کائنات جنہاں جنہاں میرے ذمے دعائیں لائیں کنہاں دے نام یاد رہندے کنہاں دے نہیں رہندے، تو ان اللہ علی کل شئن قدیر ہیں، دلان راز جان دے، جو بھی نیک دلی حاجات ان قبول فرما، وارث امام زمانہ دا ظہور فرما، میں تو بعد کروڑ ہاں درجے اچھے پڑھن والے بیٹھے میں انہاں دے اور تہاڈے درمیان زیادہ دیر حائل نہیں تھی، ہونا چاچا امام برگاہ بنے دا پہ جتنا کچھ پردے ہوئے حصہ لاؤچا پردے دارن چی اپیل مہربانی کرے سن، تے مالک کائنات تو نیک دلی حاجات قبول فرما، بزرگ ان میں تو بعد پڑھن والے ایک مائے کنہ کو دے ہوں، اچھا بسم اللہ کرا، اچھا خیر خیر، میرے بعد میں کہ جی ذمہ دار ہستیاں پڑھن والی ہیں، بھاویں بابا درگام شاہ ہوئے تھے، بھاویں پیر علی رضا شاہ، بھائی بھی سارے میں تو چنگے پڑھن والے بیٹھے، میں اپیل کرنا رہا ہوں جو میں کوتا سڈا کرو جتھے ٹائم ہوئے تھوڑا پڑھن دا میں گڈان نہیں آندا، تے میں ہاں تے محرم دے داد ادا کر تے جلسہ جو سڈین دین تے آونا پوندے، حاضری ہوندی ہے، مالک کائنات تو نیک دلی حاجات قبول فرما، میں اپنی جاتے آبے تو سن اٹھیا اے ڈیڑھ بند پڑھ سی، میں اپنی جاتے ٹائم ہی کوڑے بعد بعد جی بزرگ پڑھ سن بس